شنید ہاتھ پیر انہاں دے وچ گزار یا ساڑا تے ایسے بندے تے میاں صاحب فرماندے نے جنہ عشق وہ نمازاں پڑھیاں وہ جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے او کامل مرداں دے در جا کے بیک لدیوے بلدے آخری شعر اللہ میری حاضری قبول کریں یہ بزرگانہ کلام ساری رات پڑھ دے رہا ہوں تو ختم نہیں ہوگا کسے بھی بزرگوں نے چھیڑ لو اور بابے بولے نے چھیڑ لو سلطان باو نے چھیڑ لو بابے فرید نے چھیڑ لو آخری شعر میاں صاحب دا ہدایت لحاظ مسلمین دا آپ نے فرمایا اور پڑھنے سننے اے والیاں تائیں منت کرا گھنیری اور کلمہ پاک اے تمامی پڑھ کے فاتحہ آنکھو میری سبحان اللہ